فرمایا تنو کریم رب نے لالا دی ایو جی جوڑی عطا فرمائی ہے کائنات چیو جی جوڑی کسے ہور نو نہیں عطا فرمائی سونیا کریم رب نے تنو لالا دی جوڑی ایو جی عطا فرمائی ہے اس جوڑی دا جوڑ کائنات چ کوئی نہیں او بے مثلو بے مثالے لوگوں او جوڑی جڑی جنتی جوانا دی سردار ہے فرمایا دی کریم رب نے تنو بیوی او جی عطا فرمائی او بھی جنتی سردار ہے سسر کریم رب نے عطا فرمایا سونیا جڑا نبیاں دا تاجدار ہے سسر عطا فرمایا جڑا نبیاں دا تاجدار ہے توجہ کرنی ہے اے او جوڑی جڑی جنت جوانا دی سردار ہے اس جوڑی دا ذکر رب دا قرآن اعلان کر دے ذرا توجہ نال قرآن سننا ہے 27واں پارہ سورۃ الرحمن توڑے میرے کریم نبی دا فرمان ہے فرمایا کل شیء حلیۃ و حلیۃ القرآن سورۃ الرحمن فرمایا رکو ہر شے دا کوئی نہ کوئی زیور ہوندا ہے زینت ہوندی ہے ہر شے دا نکھار ہوندا ہے فرمایا لوکو قرآن دا نکھار سورۃ الرحمن قرآن دا نکھار سورۃ الرحمن اسی سورہ دے اندر بے نیاز اللہ رب العالمین دا اعلان ہے اور ایو جنتی جوانا دی جوڑی جنہ دا ذکر رب دا قرآن کر دے اللہ دا قرآن محبت نال ذرا سماعت فرمانے بسم اللہ الرحمن الرحیم رب المشرقین ورب المغربین فبأي آلاء ربكما تكذبان رب المشرقین او کریم مشرقین دا رب مغربین دا رب فرمایا ہو دیاں کڑیاں نعمتنو جھٹلاؤ گے لا تدا تنگن اس کریم دیاں نعمتا فرمایا لوکو اگے دو دریاواں جل بحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان قرآن سن کے ذرا پیار نہ لکھو سبحان اللہ میں دعا دینا جڑا قرآن سن کے بولے جدو آخری ویلا ہوئے لباتے یا رب دا قرآن ہوئے یا مدینے والے دا درود و سلام ہوئے کریم رب دو دریاواں دا ذکر فرما رہے ہیں فرمایا جڑے ایک دوجے تے زیادتی بھی نہیں کر دے لیکن ایک تے دنیا والے دریا مراد نے در منصور اٹھا کے ویکو بابا لکھ دے فرمایا لوکو ایک تے دنیا والے دریا سمندر مراد نے تے دوجے سمندر اے دے کلوں رحمت والے سمندر مرادن علم نے سمندر مرادن علم نے سمندر کڑے رحمت والے سمندر کرے فرمایا اے علم نے سمندر رحمت والے سمندروں نے ایک سمندر تو مراد علی ہے دوجے سمندر تو مراد زہرا ہے کائنات سمندر ملن مچھلیاں پیدا ہوندیاں نے ہیرے جواہرات پیدا ہوندن جدو رحمت والے علم نے سمندر ملے تے پھر کی پیدا ہویا آو اللہ دا قرآن اگے اعلان کر دے ذرا ذوق القرآن سن لیں فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان
اللہ کریم آقا بھائی تن میرے داڑ بے اور سونے نبی دا صدقہ عطا فرماوے ماشاءاللہ بڑا سونا اللہ تنو برکتاں عطا فرماوے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں یخرج منہما اللؤلؤ والمرجان آئے ہے آؤ ذرا توجہ کرو فرمایا لؤلؤ تو مراد کونے مولا حسن پاک دی ذات مرجان تو مراد حسین پاک دی ذات فرمایا لو کوئی والے سمندر رحمت والے سمندر ملے کہ مولا حسن پاک دی ذات لؤلؤ تو مراد مرجان تو مراد حسین پاک دی ذات پھر کیوں نہ کہ وہاں پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگا کریا کو پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ ذرا دشورے پیراں دا پیرے میں کی دساواں کتنا میرے داتا سرا تو عرش اولا تئی سارے دسانا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ